السلام علیکم، کی حال اے سجنو تے مترو تے بیلیو؟ میں سرمد بھٹی تے تسی ویکھ رہے او سرمد بھٹی آفیشل۔ اچھا سجنو تے مترو بیلیو، اج عید دا تیسرا دن اے، مبارک ہووے، ٹھیک اے۔ تے کل دوسرے دن دا جیہڑا ولاگ اے، اوہ انشاءاللہ اج 8-10 وجے، اسی تقریباً 10 تے وج گئے نیں، 11-12 وجے نا اپلوڈ کر دیاں گے۔ ٹھیک اے، تہانوں پتہ میں پنڈ آیا واں تے ایہہ بھائی ہوری آئے سی نال، کزن سی، تے ایتھے ٹیکہ لوان آئے آں تے ایہہ ہاسپٹل ایتھے آئے آں ٹیکہ لوان تے، لیکن اوہ کہہ رہے نیں بھائی ایہہ چھٹیاں نیں، اوہ کہندے پئے نیں پنج چھٹیاں نیں، پنج عید دیاں تن چھٹیاں نیں نا، پنج چھٹیاں دتیاں نیں۔ ایتھے کوئی عملہ ہے ای کوئی نہیں، کوئی نہیں نا عملہ ہے تے ہے وے۔ نہیں جی، کوئی نہیں۔ کوئی عملہ نہیں ہے، ٹھیک اے۔ اگر ایتھے ایمرجنسی پے جائے تے ایتھے کون ذمہ دار اے؟ حالانکہ ایہہ ساڈا جیہڑا نا پنڈ دا سرکاری ہسپتال جے، ٹھیک اے، تے لیکن ایہدے وچ کوئی بندہ بیٹھے نہیں ہے، تاکہ کوئی ایمرجنسی پے سکدی اے بندے نوں، لیکن ایتھے نہ بندہ اے، نہ بندے دی ذات اے۔ دکھایا جے اک دفعہ، ماشاءاللہ ہاسپٹل تسی ویکھو۔ ماشاءاللہ ہاسپٹل تسی ویکھو، ایہہ ہاسپٹل سارا بنیا، بڑا پیارا ہاسپٹل بنیا، لیکن ایہہ ساڈے پنڈ دا نا، پنڈ دا اک ای ہاسپٹل اے، سرکاری ہاسپٹل اے، ٹھیک اے۔ ساڈی حکومت نے ایہدے واسطے اوہ وی لوائی اے، دوجی ایمبولینس وی، لیکن ایتھے ویکھ لو، نہ ایمبولینس نظر آ رہی اے، نہ کوئی بندہ نظر آ رہیا۔ بس ایتھے آ کے مریض بیٹھے نیں تے مریضاں نوں کہہ دیندے نیں، بھائی اجے چھٹیاں نیں، تسی اجے نہ آؤ، بدھ نوں آویا جے۔ اج مطلب پیر اے، اج پیر یا منگل اے، ٹھیک اے۔ تے کہہ رہے نیں بدھ نوں آویا جے، ایہہ کریا جے، اوہ کریا جے۔ ایہہ کزن صاحب ہوری نیں تے ایہناں کوئی ٹیکہ شیکہ لوانا سی، لیکن اوہ ٹیکہ لگا ای نہیں ایہناں نوں، ایہناں دی درد درد ہو رہی سی۔ تے ہن سرکاری ہاسپٹل دا کی فائدہ اگر ایتھے تہانوں دوائی نہیں ملنی یا تہاڈا مسئلہ حل نہیں ہونا، ٹھیک اے۔ تے لیکن کوئی نہیں، خیر، اسی اپنا کم کر چھڑیا۔ اگے ہن انشاءاللہ ہاسپٹل دے جیہڑے انچارج نیں اوہناں نوں چاہیدا یا پچھے حکومت نوں چاہیدا، اوہناں کی کرنا، ٹھیک اے۔ تے انشاءاللہ تہانوں ہور دکھاندے رہواں گے، تسی ساڈے نال رہنا، ساڈے چینل نوں سبسکرائب کرنا، ٹھیک اے۔ تے اج پنڈ دے وچ کیہڑی کیہڑی اے نا، مطلب اج پنڈ دیاں تہانوں میں یاداں تازیاں کراندے رہنا، ٹھیک اے۔ لو جی سجنو تے مترو بیلیو، ایہہ ساڈا سکول سی، مطلب ایتھے ای اسی پڑھے آں شروع توں لے کے ایتھے ای اٹھ تک پڑھیا اسی، ٹھیک اے۔ ایڈا وڈا سکول، اٹھ تک پڑھے آں ایتھے ای، تے بڑیاں ماسٹراں کول مار کھادیاں تے ماسٹراں نوں گھیو شیو وی بڑے لیا کے دتے سی بچن واسطے مار توں۔ ہور او ٹھہر جا توں، ہن بلیے لا لے۔ ہور ایہہ ویکھو، ایہہ کھیلدے پئے نیں والی بال ایتھے ساڈے پنڈ دے نا۔ والی بال سکول دیاں چھٹیاں ہوئیاں نیں نا، اج عید دیاں چھٹیاں ہوئیاں نیں۔ ایہہ سکول دا نام اے گورنمنٹ ہائی سکول گجیانہ، ٹھیک اے۔ تے ماشاءاللہ بڑا وڈا سکول اے۔ السلام علیکم یا اہل القبور۔ لو جی سجنو مترو بیلیو، ایہہ چاچو دی قبر سی، چاچو منور بھٹی دی ایہہ قبر اے، ٹھیک اے۔ ایہہ چاچو دی قبر اے تے ایہہ نال ماموں دی قبر اے، ماموں زکا دی قبر سی۔ تے ایتھے پنڈ دے وچ نا قبرستان آیا سی، ٹھیک اے۔ میں تہانوں پتہ دو تن دن دا آیا سی تے میں کہیا چاچو دی قبر تے فاتحہ فوتحہ پڑھ آویے، ٹھیک اے۔ چاچو دی قبر ایدھر اے، اوہ اگے میرے نانی دادے دی تے دادے دی قبر اے، نانے دی تے دادے دی اوہ اگے قبر۔ ٹھیک اے۔ تے انشاءاللہ تسی اک وار چکر لاندے رہیا کرو، کوئی پتہ نہیں ہوندا قبر دا۔ مطلب بارشاں بورشاں آئیاں نیں تے مورے مورے نہ ہوئے ہون۔ ٹھیک اے۔ تے سانوں چکر چکر لانا چاہیدا، نالے سانوں ایہدے توں اندازہ لانا چاہیدا ایہہ کیہڑی زندگی اے نا، کیہڑی اسی جی رہے آں، ایہہ عارضی اے۔ کیہڑی زندگی اسی جی رہے آں نا، اوہ ایہہ زندگی، مطلب کیہڑے پئے آں قبر دے وچ، کیہڑے پئے نیں، ایہہ ہی اصل زندگی اے ساڈی۔